محرم تری گزری آئے نو دمی گزری آئے جب لگتا محرم دی رات آئیے شب آشور آئیے میرے امام نے ایک خیمے دا چکر لایا ہے ایک خیمے دے اندر اب روح کا اپنا وفادار ساتھیاں بلٹھا ہے کہ علی اکبر نے خیمے وچ بنیا تا علی اکبر قرآن دی تلاوت اور محمد دے خیمے وچ بنیا تا زینب دی جوڑی قرآن دی تلاوت قسم دے شاہد ہے قاسم خان دے خیمے دے اندر جاویں تے قاسم قرآن دی تلاوت حبیب ابن مظاہر دے خیمے دے اندر بنیا حبیب ابن مظاہر قرآن دی تلاوت علی اکبر دی امام ام لیلا او بھی قرآن دی تلاوت امیہ سکینہ دی امام ام ربا اکبر بدر آزاد سونا آزاد وارس نہیں مرد پر خون بہے دریا میں قرآن وارس نہیں مرد علی اکبر کریم بابا جان جڑ کربل دی زمین اذان تے مڑ گیا میں ویکھی آئے ایک پرکا پوش بی بی ایک پرکا پوش خاتون ہے جڑی اپنے ہتھاں دے نال کربل دی زمین خوشی سرچی کرے جی کربل دی سر زمین تو روڑے تے وٹے تے چناب چلے تے پتھر بیٹھی ہٹے جی پوچھی آئے پاک بی بی پرکا پوش خاتون ساتھ اگر جواب دے کے آئیے آئیے علی اکبر تیری داری زہرا علی اکبر تیری داری زہرا اللہ اکبر کبیرہ قبلہ جڑے میرے جناب اشراق شاہ دے آیا ہے عمر بن سعد کمینے والوں آواز آئیے اے حسین کو تیاری کر اے حسین کو تیاری کر میرے پاک امام کے ایک ایک وفادار ساتھی نے جان شہادت نوش فرمایا ایک ایک ساتھی نے یزیدی فوج نو واسطے جہنم کیتا ایک ایک سجنا انہاں نو سنگار کیتا